سبحان اللہ سبحان اللہ. اج آمنا دے چن دی تشریف آوری ہے. سبحان اللہ. اج آمنا دے چن دی تشریف آوری ہے. ہونا جدت پھیلو دنیا دی بہتری ہے. اج آمنا دے چن دی تشریف آوری ہے. اج آمنا دے چن دی تشریف آوری ہے. ہو گئی جدے تو پھیلو دنیا دی بہتری ہے. اج آمنا دے چن دی تشریف آوری ہے. سارے نبی خدا تو منگ دے گئے دعائیں یا رب اسانو امتی محبوب دا بنائی. رب نے ہے تینو بخشی کیسی پیمبری ہے. رب نے ہے تینو بخشی کیسی پیمبری ہے. اج آمنا دے چن دی تشریف آوری ہے. خوشبو دے نال سارا مہکدا پیا مدینہ. عطراں دے نالوں افضل محبوب دا پسینہ. خوشبو دے نال سارا مہکدا پیا مدینہ. عطراں دے نالوں افضل محبوب دا پسینہ. ایسی مہک نہ دیوے چمبا نیمبری ہے. اج آمنا دے چن دی تشریف آوری ہے. صدیق تے عمر نو اپنا بنان والا عثمان تے علی نو گل نال لان والا. حبشی نو لے کے رنگیا کیا شان دلبری ہے. اج آمنا دے چن دی تشریف آوری ہے. ہو گئی جدے تو پھیلو ہو گئی جدے تو پھیلو دنیا دی بہتری ہے. اج آمنا دے چن دی تشریف آوری ہے. فرمایا ذات باری میرا مومنا فرمایا ذات باری میرا مومنا تے دانے. اللہ نے بخش کیتا محبوب عالی شان. میں کیوں نہ آکھاں مولا میں کیوں نہ آکھاں مولا تیری بندہ پروری ہے. اج آمنا دے چن دی تشریف آوری ہے. اج آمنا دے چن دی تشریف آوری ہے. ہونا جدے تو پھیلو ہونا جدے تو پھیلو
دنیا دی بہتری ہے اج عاملاں دے چن دی تشریف یاوری ہے میں کیوں نہ آکھاں یارو مدنی میٹھے دا شان میں کیوں نہ آکھاں یارو مدنی میٹھے دا شان احسان کیتا رب نے کیتا عطا قرآن غلام نبی دے کیتے شان سکندری ہے اج آمنا دے چن دی تشریف یاوری ہے ہونا جے دے تو پھیلو ہونی جے دے تو پھیلو دنیا دی بہتری ہے اج آمنا دے چن دی تشریف یاوری